عید آن والی ہے، عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے نا عید منادا ہوئے گا، پر جنہ دی ماواں ٹر گئی ہیں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں عید دی نماز پڑھ کے سدھا قبرستان جانا ہے۔ عید والے دن کسی ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر علماء کرام نعت خانہ شیر لیسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے اس چک نمبر 49 2L اوکاڑا دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانی جناب عزیزم عابد حسین بٹی صاحب، حاجی ارشاد احمد بٹی صاحب، ڈاکٹر بشیر احمد بٹی صاحب، جناب ڈاکٹر جعفر حسین بٹی صاحب، ساجد حسین بٹی، جناب ماسٹر خالد حسنین بٹی آسی صاحب اور انہاں دے دیگر تمام رفقا جنہاں نے اس محفل مبارکہ واسطے اہتمام و انصرام فرمایا۔ دعا گوہاں کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار سور تے غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ مرحومین جنہاں دے شال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد دلاور حسین بٹی، محمد اقبال بٹی، عبدالرزاق بٹی، محمد دین بٹی، ملک افضل بٹی صاحب ان تمام دے اللہ درجات دی بلندی فرمائے، انہاں دی قبول ہوتے اللہ اپنی خاص رحمت کرم تے فضل دا نزول فرمائے۔
رمضان شریف دیاں مقدس راتاں دے تقدس دا صدقہ اللہ کریم انہاں دیاں قبر دیاں راتاں منور فرمائے۔ فاضل محتشم زینت العلماء خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ناظم حسین آسی صاحب آپ بھی تشریف فرمانے، محمد عمران آسی، علی احمد آسی اور تمام آسی برادران، خالد آسی بٹی صاحب، تمام نوجوان علماء آسی برادران تشریف فرمانے، دیگر علاقہ بھر دے ائمہ مساجد خطباء علماء تشریف فرمانے۔ نبی پاک دے سینہ علم نشرہ دا صدقہ اللہ تمام دین شرح صدر فرمائے، نطق اور لحن دن در رب تعالیٰ برکات نصیب فرمائے۔ تسی بھی سارے رب جوار تو تشریف لے کے آئیو، نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سبنوں ہر قدم دے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ ماسٹر بشیر احمد صاحب اور جناب عزیزم محترم المقام عابد حسین بٹی، ارشاد احمد بٹی صاحب، ان تمام احباب نے میرے پیر خانے چورہ شریف لالا جی حضور نو جا کے عرض کی تھی کہ سانو آسی صاحب چاہی دینے۔ لالا جی حضور میں نہ بڑا پیار فرما دینے، شدید قسم دی محبت میں نہ فرما دینے، تو میں انہوں نے حکمن فرمایا کہ تسان ضرور جانا ہے، تو میں الحمدللہ حاضر ہاں۔ اللہ کریم دا فضل اور احسان کہ اس مالک کائنات نے حسین محفل دے اندر منوں اور تو انہوں بیٹھنا نصیب فرمایا۔ گرامی قدر حضرات، میرے پیر خانے نال، میرے آستان عالیہ چورہ شریف نال جڑی محبت اور عقیدت ہے، او دے چونکہ سارا زمانہ گواہ ہے، بابا جی جو حکم فرما دیں دینے میرے واسطے حرف آخر ہوندہ ہے کہ جو فرما دیں بس جی قبول ہے سائیں، جو فرما دے وہ یہی ہو جائے گا۔ تو انہوں نے پتا سی کہ میری اشارہ کیویں پکڑنی ہے، تو انہاں جا کے اتھے پکڑی ہے جتھے پکڑی جاندہ حق ہے، تو جا کے لالا جی نے عرض کی تھی، لالا جی نے حکمن فرمایا تو میں حاضر ہو گیا۔ میں نے کہہ رہے ہیں کہ آج سانو دو شخصیات دا ذکر سناؤ۔ ایک شخصیت شبیہ مصطفیٰ، نواسہ رسول، جگر گوشہ بطول، راکب دوش مصطفیٰ، شہزادہ گلگوں قبا، شہزادہ کونین، حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، اور دوسرا امام العاشقین فناف رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ۔ تو ان دو شخصیاتی بارگت میں اپنی ارمغان نیاز پیش کرنی ہے۔ اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کتاب۔ پروردگار نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، فرمایا لوگاں وچوں او جڑا اپنی جان نو اللہ دی رضا دی خاطر فروخت کر دے دے۔ ارشاد فرمایا واللہ رؤوف بالعباد، اللہ اپنے بندیاں تے بڑا مہربان ہے۔ اس آیت مبارکہ دے اندر اللہ نے ایک جان دا ذکر فرمایا، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، لوگاں وچوں او جڑا اپنی جان نو اللہ دی رضا دی خاطر فروخت کر دے دے۔ علماء ارشاد فرماندے نے کہ اس آیت لے کے قیامت تک جڑا رسول کریم دے نام تو قربان ہو جائے، سمجھو او اس آیت دا مصداق ہے۔ ویسے علماء فرماندے نے کہ آیت مبارکہ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ نازل کی گئی۔ بعد نے فرمایا کہ یہ آیت مبارکہ حضرت مولا علی اور مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان دے متعلق اللہ نے بیان فرمائی۔ تو گرامی قدر حضرات، اللہ نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ دوسرے مقام سے اللہ نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ نے ارشاد فرمایا کہ اللہ نے ایمان والے دی جاناں تے انہاں دے مال اپنی جنت دے بدلے خرید لے۔ اللہ نے فرمایا تسی اپنی مال تے اپنی جان مینوں دے دیو تے میں رب دی جنت تسی رکھ لو۔ میری ملت دے نوجوانوں، اللہ نے قرآن وچ مال دا ذکر بھی فرمایا تے جان دا ذکر بھی فرمایا، کیونکہ جڑا مال نہ دے سکے وہ جان کیویں دے سکدا ہے؟ تو اللہ نے مال دا بھی ذکر فرمایا تے نال جان دا بھی ذکر فرمایا۔ فرمایا او اپنے مال اپنی جاناں اپنے رب نو بیچ دیندے نے۔ اللہ فرماتا ہے تہاڈے مال تے جاناں میریاں تے میں رب نے جڑی جنت بنائی ہے او تہاڈی۔ ہن اجازت ہوے تے میں قرآن پڑھاں تے موضوع دا آغاز کراں، اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ 92 اوکاڑا، میں اپنی زندگی چ سب تو زیادہ تقریراں اوکاڑے کیتیاں،
25 سال ہو گئے میں خطابت کر دیا تے نہ 25 سالاں وچ میں سب تو زیادہ تقریراں اکھاڑے ضلع چ کیتیاں نے تو ایک ریکارڈ بھی ہے الحمدللہ تے میرا دل ہے کہ تسی نہ ہن مینوں کہنا نہ پوے کہ سبحان اللہ کھو رات بھی میں دیپال پور سا پھر واپس سیالکوٹ گیا پھر واپس آیا تو اے رات بھی دیپال پور بھائی جان سارے نال سن قمر صاحب اے حافظ صاحب انہاں دی ساری ٹیم اے رات بھی دیپال پور گئے سن تے انہاں نے کہنا راتی تے نہیں سبحان اللہ کروائی جی تے اے تواڈے کول بولدے نہیں اے نال دے بندے دا بھی ہاتھ چکو تے اپنا بھی آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخر راتی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں سن میں سبحان اللہ کہتا رہا ایک لنگر تسی کھا کے آئے ہو تے دوجے دا ٹائم ہو گیا ہے تے سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے کملی والے دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے تے ہاتھ چاہ کے بولے ایسے رمضان شریف اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہون سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی ہورے لنگر ہے کہ نہیں پر اے منو یقین ہے کہ تسی کھا کے آئے ہو نا بے شک جی بے شک جی چورے والے اندر لنگر مکدہ ہی نہیں میرا تے لنگر زندگی ساری مدینہ شریف تو براستہ چورہ شریف آیا اچھا اچھا سبحان اللہ فرماؤ مڑ واپس چلیے اللہ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بالعباد ایدہ ترجمہ پنجابی چسان کر کے کراؤ ترجمہ اے بنتا جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو دی نجات دا سامان ہو گیا سمجھو دی نجات دا سامان اے سامان ہو گیا سمجھو دی نجات دا سامان ہو گیا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ سمجھو دی نجات دا سامان ہو گیا بھئی جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو دی نجات دا سامان ہو گیا بھائی مہربانی فرماؤ گلے سے چلا جائے گا جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو ادھی نجات دا سامان ہو گیا گرامی قدر حضرات پہلی شخصیت دا ذکر چھڑن لگا راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ کریے ذکر حسین دے بڑے ویر دا حسین نہیں مانتے جڑا حسین دا بھی بڑا ویر ہوئے
ایتھے تے حسین علی مقام نہیں مانو نہ دی عظمت نہیں مان تے جڑا حسین دا بھی بڑا ویر ہوئے او جدے ہتھاں وچ ہاتھ رکھ کے حسین نے بیعت کیتی ہوئے مولا علی دے بعد اس حسن دا کی مقام ہے میری ملت دے نوجوانوں مولا علی تے سیدہ زہرا پاک دا جدو نکاح ہویا نا اللہ رب العزت نے حضرت مولا علی المرتضیٰ تے سیدہ زہرا پاک نو جڑا پہلا پتر عطا کیتا رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ نا ایک دن جبریل ایک جنتی کپڑا لے کے حاضر ہوئے اس کپڑے دی ایک بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام تصویر ویکھ کے فرمان لگے جبریل یہ میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی جبریل نے عرض کی یا رسول اللہ تصویر مبارک تو ہاڈی نہیں سید عالم نے بے کے فرمایا جبریل بچہ تے میرے ورگا ہی لگدا ہے عرض کی یا رسول اللہ اس بچے نو ویکھنا جے فرمایا جی جبریل وکھا دیو عرض کی یا رسول اللہ جے بچہ ویکھنا تے اپنی بیٹی زہرا دے گھر چلے جاؤ زہرا دی گود وچ حسن آیا ہے او جدی تصویر مصطفیٰ نہ لینی ملتی ہے کہ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آنو اپنا چولا پہ گیا کہ آکھیا خبرے اے میری تصویر ہے آکھیا نہیں زہرا دے بیڑے جاؤ اتھے حسن آئے نے نوجوانوں کون ہیں دے والی جڑے بلے ٹورے ٹورے سید زہرا پاک دے بیڑے آئے بیٹی نے لیا کے فرمایا بیٹی لیا ہو میرا پتر میری گودی چھ دے دے بیٹی نے جڑے ویلے پتر نانے دی گودی دے اندر رکھے آؤ میرے آقا دی آقا دے تھروے آگے سیدہ زہرا بے کے عرض کر دیا نے بابا اللہ نے منہ پتر عطا کی دے تکرے ان نان کے چاہ کر دینے عرض کی تھی کملی والے تسی کیوں رون دے ہو میرے آقا نے فرمایا بیٹی زہرا آج تیرا پتر بے کے منہ اپنی مایا منہ یاد آئی ہے عرض کی تھی بابا ماں یاد آؤنڈا کیڑا بیلا ہے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں ظلفہ بیخ کے اپنی اب اللہ لے ظلفہ لگ دیاں آنے اے دیاں کھیاں ماں داغ دیاں لگ دیاں آنے اے دیکھ دے لگ دینے اے دا سینہ لم نشرا لگ دائی فرمایا بیٹی زہرا تیرا پتر بیخ کے منو ایج لگ دائی آج کدے میری ماں آمینہ زندائیوں دی تیرا پتر بیخ کے اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا میری ماں آمینہ زندہ ہوندی تیرا پتر بے کے میری ماں نو اپنے پتر دا بچپن یاد آ جانا سی تائیوں تے مولا علی فرما دینے سر دے بالا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں پتر کٹھے کھلو دینے تصویر مصطفیٰ دی بن جا دیئے جدوں کملی والے دا وصال ہویا تے لوگاں دا دل نبی پاک تو اداس ہونا تے آکے شیر خدا دا دروازہ کھڑکا کے کہنا علی ذرا دعا پتروں کٹھیاں بار بلامی اسا محمد دی تصویر وکھنی ہے تے یہ آلہ حضرت دی زبان چکوا تے آلہ حضرت فرما دینے حسن محمد دے دو حصے کریے ایک حصے دا نام حسن بندا ہے دوجے دا نام حسین بندا ہے او جڑا تصویر مصطفیٰ ہوئے جڑا شبیہ مصطفیٰ ہوئے او جدو نانے ورگی دستار بن کے ماں دے حجرے چو نکل دائے تے بیکھن والے نو انج لگ دائے جی میں مکہ دیا پہاڑیاں چو آمینہ دا چانو پیا چڑھ دا ہے میں اوس حسن دا ذکر کر لگا آج تک تو سا امام حسین دا ذکر سنے ہیں اسی سننی ہیں اسی ذکر حسن بھی کرنے ہیں تے ذکر حسین بھی کرنے ہیں میں نے سچی دسیو جے حسین محمد دے موڑیاں دے کھیڑے تے حسن نہیں نبی دے موڑیاں دے کھیڑیا جے حسین علی مقام نے نانے دی زبان چوسی ہے تے امام حسن نے نہیں نانے دی زبان چوسی جے امام حسین نو میرے نبی نے جنت دا نوجوانہ دا سردار کیا ہے کہ کیا حسن نو نبی کریم نے نوجوانہ دا جنت دا سردار نہیں آکھیا انہوں نے حکم ہے نا کہ سیدہ شباب اہل الجنہ فرمایا اے
جنت دے نوجواناں دے سردار نے تے میرے نبی نے سیدہ کہہ کے دسیا کہ دوویں سردار نے امام حسن نانا دان دی گودی وچ آئے نا تے میرے آقا نے فرمایا آ میرا پتر سید ہے، فرمایا اے دی وجہ تو رب مسلمانہ دے دو گروہاں جو صلح کرائے گا اے او سید ہے جدے دنیا تے آؤندی ہے۔ میرے نبی نے فرمایا کہ آ میرا پتر سید ہے، آ میرا پتر سید ہے، اے سردار ہے، اے سردار ہے۔ اجازت ہوئے کہ او دی عظمت قرآن پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی اجے مست نہ ہویا جے اجے میں شروع ہویا سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ او کاڑے والیو میں تو اس بیڑے دی کی شان سناواں اے تو آڑے پنڈ چے ایک بندہ وزیر ہوئے نا وزیر تے سارے پنڈ نے ناز کر کے کہنا ساڑے پنڈ وزیر ہے کو مشیر ہوئے وزیر اعظم دا یا وزیر اعلیٰ دا تے لوگاں ناز کرنا ساڑے پنڈ مشیر رہندے کوئی جج ہوئے نا توڑے پنڈ تے سارے پنڈ نے ناز کر کے کہنا ساڑے پنڈ جج ساڑے پنڈ دا فلاں بندہ پیر صاحب ہے ساڑے پنڈ چے کا عالم دین ہے ساڑے پنڈ فلاں عظمت والا ہے پتہ لگیا برادری یا پنڈ یا علاقے چے ایک بندہ عظمت والا ہوئے نا ساری برادری تے علاقہ ناز کر دے سچی دا سے ایک بندہ عظمت والا ہوئے تے سارے ناز کر دینے تے جیڑے ویڑے چے سارے ہی عظمت والے ہونے اور جتھے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے جتھے سیدہ زہرا پاک بھی ہوئے تے امام حسن حسین رضی اللہ تعالیٰ لو جی حافظ جی کہندے نے پڑھ دیو جی آنکھوں تے میں پڑھ دے ماں ایک کہندے نے شیر پڑھیا جے کیڑے مونل ایک اللہ کران کس دا میں ذکر کران کیڑے مونل ایک اللہ کران کس دا میں ذکر کران کیڑے مونل گل کران کس دا میں ذکر کران ہے درد کرانے دا جیے بڑا سونا ہے درد ہے درد ہے درد کرانے دا جیے بڑا سونا اور سرکار دے مڈیاں تے شفیر پیا کھیڑے اسواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا ہے درد گرانے دا جی جی ہے بڑا سونا میری ملت ہے نوجوانوں جنہوں سمجھ آئیو چاہ بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چی بیٹھا پینڈ والے ہو چک والے ہو قرآن مجید اندر اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا بنی اسرائیل یہودیاں کو صندوق کے انہوں سامنے رکھ کے کہندے نے یا اللہ اس صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے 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 یہودی صندوق سامنے رکھ کے عرض کر دے بارش نازل کر دے اللہ بارش بھیج دے دے صندوق سامنے رکھ کے کہندے نے یا اللہ اسی قوم عمال کا نل جنگ کرن چلے سانو فتح دے دے اللہ فتح دے دے یعنی جو مگد نے صندوق دا صدقہ اللہ اوہی دے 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 ہون صندوق کے ہے کی پڑھاں قرآن تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ بالکل نہ چکے ہو مت قدرے کو شہید نہ ہو جائے اے ہونے لنگر منڈ کے بیکھ لو تے اپنا رولا بیکھے جائے
اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ۔ پروردگار نے ارشاد فرمایا اس صندوق دے اندر موسیٰ تے ہارون دی اولاد ترکائے۔ علماء فرما دینے دے چے موسیٰ دیاں جتیاں نے، او دے چے ہارون علیہ السلام دا امامہ ہے، او دے اندر منو سلوہ دے ٹکڑے نے، او دے اندر تراب دیاں تختیاں نے۔ اللہ نے فرمایا تحملہ الملائکہ، فرمایا اس صندوق نو فرشتے موڑیاں تے چک کے پھر دینے، انہاں منجا ٹویل والے کاڑا والے ہو کدے وچ موسیٰ دیاں جتیاں ہون، انہاں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے۔ نہ تے گل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے، جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہونا انہوں فرشتے موڑیاں تے چکے پھر دینے۔ تے سر جی ڈاکٹر صاحب او جنوں فرشتے موڑیاں تے چک کے پھرن او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے، تے جنوں کملی والے موڑیاں تے چک کے پھرن او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں۔ میں اس حسن دا ذکر کر لگا، میرے آقا دی گود میں چاہے نا تو نبی کریم علیہ السلام نے اپنی زبان اطہر دی زبان یوحا دی گڑتی عطا کی تھی۔ اے تو ہاڑے پینڈج کو بچہ پیدا ہوئے نا تے ماں انہوں گڑتی دے وے نا تے ماں نے کی کوشش کرنی ہے شہد دی گڑتی مٹھی یا کھجور۔ پرانے زمانے چ لوگ کوئی مٹھی چیز پیس کے چینی وغیرہ مونجل لگا دیتے سن، شہد نہیں، تے کوئی مٹھی چیز دی گڑتی مٹھی ہونی چاہیے۔ پر جڑے آل رسول دے بچے سن مولا علی سید ہزارہ پاک تے انہ دی آل اولاد انہ سارے نو زبان مصطفیٰ دے چوسے گڑتی چ ملے۔ آؤ نہ عرض کریے یا اللہ آ جڑے دنیا داران دے بچے نے انہ نو شہد دیاں مٹھیاں گڑتیاں، تے آ جڑے نبی دے گھر دے بچے نے انہ نو زبان مصطفیٰ دے چوسے تے انہ نو گڑتی مٹھی نہیں دینی۔ اللہ فرمایا جگ والیو میں جگ وچ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے۔ ایڈی مٹھی زبانیں، ایڈی مٹھی زبانیں، ایڈی مٹھی زبانیں کہ اس زبان چ خدا بول دا ہے۔ نوجوانوں میں کیڑا رنگ دے ماں اس بے صورت نے بول نہ کی، اس بے صورت نے بول نہ کی، وچ صورت محمد دی بول دائے، بلا صورت محمد دی کی بولے، بولی بولن والا بول دائے، بلا صورت محمد دی کی بولے، بولی بولن والا بول دائے۔ اللہ نے رجا فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ وَقِيلِهِ يَا رَبِّ إِنَّ هَٰؤُلَاءِ قَوْمٌ لَا يُؤْمِنُونَ۔ زبان ہے کہ ادھی زبان وچ رب بول دا ہے۔ آسان کر کے عرض کرا اے اللہ نہ کرے کسی نو جن چمڑ جائے نا تے لوگ پتہ کی کہندے نے اے نہیں بولدا وچ جن بولدا ہے۔ میں نو سچی دسیو او بندے چ جن بول سکدا ہے تے رب نہیں بول سکدا۔
قرآن پڑھ کے ویکھ اللہ نے قرآن مجید وچ فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّ مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت وچوں آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا تے سچی دسو درخت چوں رب بول سکدا ہے تے محمد وچوں نہیں بول سکدا میں دا پنجابی چنج ترجمہ کرانگا یو دا رتبہ نہ کوئی تولے او دا رتبہ نہ کوئی تولے اے کیڑا یو دی ریس کرے ہوئے جد منہ بچ رب بولے کیڑا یوں دی ریس کرے ہوئے جد منہ بچ رب بولے کیڑا یوں دی ریس کرے جد منہ بچ رب بولے میں ایک بات کرنا حضرت خواجہ ویسے کرنے دا ذکر اگلے سارے انشاءاللہ مفصل سناواں گا یاد رکھیو عید آن والی ہے عید والے دن ویکھیو سارا زمانہ نویں کپڑے پا کے نا عید منادا ہوئے گا پر جنہ دی ماواں ٹر گئی ہیں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں عید دی نماز پڑھ کے سدھا قبرستان جانا ہے عید والے دن کسی ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے کہ ماں پہ دی قدر پوچھنی ہے نا تے عید والے دن قبرستان جا کے انہوں کو پوچھی جڑے قبرہ تے بیٹھ کے روندے ہونے انہوں نے پوچھی ماں پہ کی ہوندے اپنی ماں تے اپنی باپ دی قدر کر نہیں تو انہوں نے پوچھ جنہوں نے امی نو ملن قبرستان جانا پہندا ہے نہیں تو کسی اس کو پوچھ جڑا یتیم ہے جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندا ہے امی تے ابو قبرستان ٹر جاوانا تے ایج لگتا جی میں خوشیاں قبرستان ٹر گئی ہیں اپنی ماں تے اپنی باپ دی قدر کر میرے کو ایک بڑے بڑے رہے جے بابا جی ایک دن بیٹھے میں انہوں نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزاری جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے تے رب نے بڑے فضل کر دیتے ہیں آسی صاحب بڑا ہی کرم ہے رب نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کارم بھی دے دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دا بڑا ہی فضل ہے میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے ٹور جاؤں تے دل کر دے کدے ہون پھر رات نو سرانے چا سر دے کے بندہ روند ہے پھر دل کر دے کوئی اونج بلاوے جو میں میری امی میں نو بلان دے سی کوئی اونج پیار کرے جو میں میرے ابو میں نو کر دے سی پر انہا ورگا کوئی ہوئے تے کرے نہ کوئی انہا ورگا آنا تے نہ کسی انہا ورگا پیار کرنا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلایا کر مٹھیاں بولیاں وَقُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا مٹھیاں بولیاں بولیا کرے مانا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جا اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا امی دے ہاتھ چومیا کرو ابو دے ہاتھ چومیا کرو بوسا دیا کرو ہاتھ آتے قدمین چومیا کرو میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرمان دے سن میں جدو تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیلی لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرمان دے لوگ میرا ایڈا موٹا تے ایڈا لمبا جا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی
پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے پتر ستے ہوندے تے میری ماں جاگ دی ہوندی. میں تو نرز کیتا میں نے 25 سال گزر کے خطابت کر دے. انہاں 25 سالوں میں امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، ایشیا، عرب، ساری دنیا میں پھر کے ویکھ لی. میں روزانہ جدو صبح گھر جانا کدے رات 2:30 بجے ہوندے نے، کدے 3، کدے صبح 7 بجے ہوندے نے، کدے 8، کدے صبح 10 بجے ہوندے نے. سفر دی نوعیت ہوندی ہے. ڈاکٹر صاحب میں بڑا یاد ہے کہ رات 2:30 بجے دا ٹائم سے دھند بڑی شدید سی، سردی بڑی. میں کدھر پروگرام تو واپس آیا تے میرے محلے چ لڑکا سی، وہ میرا کلاس فیلو سی، دا نام سی منظور. میں اپنے گھر چلیا تے میں دیکھا تے وہ منظور دی والدہ رات 2:30 بجے سردی چ گلی وچ بیٹھی. میں رک گیا تے میں کہا ماں جی یہ رات گلی چ سردی چ بیٹھے ہو، خیریت ہے؟ وہ میرے محلے دی پینڈو جی سادی جی مائی میں کہنے لگی حافظ جی 2:30 ہو گئے نا، میرا منظور اجے کام تو کیوں نہیں آیا؟ منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی، انہوں گھر دسنا یاد نہیں رہا. پر سارے ستے نے، پر ماں گلی چ بیٹھی. اس ماں نو اپنے منظور دے بغیر نیند نہیں آ رہی، آرام نہیں آ رہی. جیڑی ماں نو چھڑکا مار لیندے ہو نا، تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی راتاں جاگ کے گزاری. تینوں پتہ ہی نہیں تیرے باپ نے تینوں کن پالے. مولانا یوسف سیال کوٹی فرماندے نے میرے جوان پتر سوتے ہوندے تو ماں وڈیری جاگ دی ہوندی. میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آ گیا. نہیں سمجھے؟ باہر لوگ حضرت صاحب کہندے نے، اشتہاراں تے نام لکھ دے نے، حضور کہندے نے، جتیاں نو ہاتھ لگاندے نے، لوگ نعرے لگاندے نے. پر گھر چ ماں جڑی ہے وہ ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے. انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسف کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے جوس با آگے. فرماندے سندی رات ویلے خبر کیڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیتی ہے. تینوں چیمہ، چٹھا، راجپوت، جٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب، پٹی صاحب، فلاں صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے. پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے، اے ماں ٹر گئی تے رویا کرے گا کہ میری ماں ورگا مینوں بلائے، کہ میرے ابو ورگا مینوں پیار ہی کرے. انہاں دی قدر کرو. او جڑا سعودی عرب دی گرمی وچ 15ویں منزل تے بابا دہاڑی لگاندا نا، وہ اس واسطے دہاڑی لگاندا کہ جڑا پاکستان میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا ہے وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے، انہوں کدھر گرمی نہ لگے. تے پتر جدو پڑھ لکھ کے تے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لیے کیتا کی ہے؟ اس باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا کہ پتر تیرے پیچھے تے میں ساری جوانی قربان کر چھڑی. تو پوچھنا میں تیرے لیے کیتا کی ہے؟ اپنے باپ دی قدر کرو، اپنی امی دی قدر کرو. عیداں شبراتاں تے خوشیاں ماپے نالی سونیاں لگدیاں نے، اے ٹر جاواں تے عیداں بھی عیداں نہیں لگدیاں. انہاں دی قدر کرو، انہاں نال محبت کرو. اے ویڑیاں دی رونق ہوندے نے. تے جاؤ کسی یتیم کولوں پوچھ ابو کی ہوندا ہے. بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چوں گزر جائے نا تے بچے نو انج محسوس ہوندا جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے، میرا ابو میرے نال ہے. میری ملت دے نوجوانوں، اپنے باپ دے سامنے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ باپ دے سامنے کدے بیٹھی نہ جے باپ کھڑا ہوئے تھے. ایک بابا نوجوان لے کے آئے تھے، نبی کریم علیہ السلام نے پوچھا کون ہے؟ تے بابے آکھے میرا بیٹا ہے. تے بیٹے آکھے حضور میرے ابو نے. حضور نے اس نوجوان وال بیٹھ کے فرمایا اپنے باپ نو کدے نام لے کے نہ پکاری. تے باپ کھڑا ہوئے تے دے سامنے بیٹھی نہ، اپنے باپ دے اگے نہ ٹری کدھر تیرے باپ نو تیرا پیچھا ہی نہ ہو جاؤ. تو ماں دے قدمہ تھلے جنت ہے. میں پہلے عرض کر رہا سا نا کہ 10 مرلے دا پلاٹ ہوئے، کہ مربع زمین ہوئے، لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے. اور جدو کوئی زمین دے ہوتے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ امیر ہے، اور ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہوئے. تیری ماں کتنی امیر ہے، پر کدے غور کیتا ہے ایڈی امیر ماں، ایڈی امیر ماں کپڑے ساری زندگی باپ دے دھوندی ہے، روٹی ساری زندگی تیرے تے میرے ابو دیا پکا ہوئے.
تیری تے میری ماں او یار ساڈیاں ماواں ساڈے باپ دے کپڑے دون روٹی پکاون جتیاں صاف کرن قدم دبان تے من ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں سچی دس جدے قدماں تھلے جنت ہے جدیاں نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی تیری جنت تیری ماں دے قدماں تھلے پر تیری ماں دی جنت تیرے باپ کو لے جتھے اپنی جنت دا ادب کر دیو اپنی جنت دا بھی ادب کریا کرو ماں پیاتے احسان کریا کرو وبالوالدین احسانا اللہ فرماندا احسان کرو انہاں تے احسان تو مراد ہے نہیں کہ ماں پہ دوائی لے آکے دے وہ تے آکھو امی جی میں بڑا احسان کیتا ہے ابو دے قدم دبا کے آکھو ابو جی میں بڑا احسان کیتا ہے نہیں اللہ فرماندا جڑے احسان ہونا تیرے تے کیتے نے نا انہاں دا بدلہ دے تیرا کوئی احسان نہیں تو بدلے دیتے جا تیرے احسان تے جے ہے ہی نہیں اجے تے انہاں دے بھی پورے نہیں ہوئے انہاں دے احسان دے بدلے ادا کر تے نہ تیرے کو بدلے ادا ہونے تے نہ کو تیرا احسان ہونا اپنے ماں باپ دی خدمت کرو 5 گانا نماز با جماعت پڑھیا کرو رمضان شریف دے روزے نے اللہ دا مہمان مہینہ ہے انہوں پرونا سمجھ کے دی خدمت کرے آجے تاکہ قیامت نو اللہ کریم دی بارگاہ ساڑی شکایت نہ کرے تو اس رمضان شریف دی قدر کرو روزے رکھو بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ فرما دینے معرفت دیاں ادیاں منزلہ ساریاں عبادتاں نال طے ہو دیاں نے تے معرفت دیاں ادیاں منزلہ صرف روزے نال طے ہو جاندیاں نے تو کوشش کرو روزے پورے رکھو نماز 5 گانا دی پابندی کرو والدین دی خدمت کرو ہمسایاں نال چنگا سلوک کرو جھوٹ غیبت پریشانیاں دکھاں مصیبتاں آفات و بلیات حادثات تو اگر تسی بچنا چاہتے ہو ایک کوئی کلیہ ہے کہ حضور علیہ السلام دی اتباع حضور دی فرما برداری کرو اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے بٹی برادران دی اور ساڈی سب دی حاضری مستجاب ہوئے انشاءاللہ پھر کدے آئے تے پھر اس تو انشاءاللہ اگلی گفتگو کریں گے اللہ ساڈی حاضری قبول فرمائے